اور اپنے باپ نو دعوت دین تو بعد اپنا وہ علاقہ چھڈیا، اپنا گھر بار چھڑ دیتا، کیونکہ بڑی دیر انہاں لوگاں نو دعوت دیتی، لیکن انہاں لوگاں نے اگو جواب یہ دیتا کہ ما وجدنا علیہ آبانا، اسی اپنے پیو دادے دی بات مننی ہے، اسی اور کسے دی بات نہیں مننی، نہ اللہ دی مننی نہ دے رسول دی مننی۔ اللہ پاک فرماتے نے میرے پیغمبر نے اپنا گھر چھڑیا، اپنے اہل و عیال، دنیا داری، کاروبار سب کچھ چھڑ دیتا، اور جاندی برا اپنے باپ نو آکھیا کہ میں تیرے واسطے اللہ کو دعا کرتا رہاں گا۔ اللہ پاک فرماتے نے وہ اپنے باپ نو آہ کے آیا ہے، قال سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیا۔ اللہ پاک فرماتے نے اپنے باپ نو آکھن لگے حضرت ابراہیم علیہ السلام میں تیرے واسطے رب کو دعا کرتا رہاں گا، باویں مینوں ساری زندگی دعا کرنی پئی، تیرے واسطے میں رب کو دعا کرتا رہاں گا۔ اللہ پاک فرماتے نے میرا پیغمبر پھر آندا رہا ربنا اغفر لی والے والدی، آئے ساری زندگی آئے میرا پیغمبر آندہ رہا ربنا اغفر لی والے والدی، آئے یا اللہ آ میرے باپ نو بخش دے میں انہوں معاف کر دے میں، آئے اللہ پاک فرماتے نے انہیں جدوں اے گلاں شروع کی دیاں، آئے انہیں جدوں اے باتاں شروع کی دیاں، آئے دعاواں میرے کو کرنیاں شروع کی دیاں، آئے اللہ پاک فرماتے نے اخیر اسی اپنے پیغمبر نو آکھیا ہے او میرے نبی آئے آج دے بعد اے دے واسطے دعا نہیں کرنی ہے، اے دے واسطے استغفار نہیں کرنا ہے، اسی انو معاف نہیں کرنا، تسی انو آکھنا نہیں ہے، اسی اس نو معاف نہیں کرنا ہے۔ اللہ پاک فرماتے نے میں آپ قرآن دے اندر اپنے پیغمبر نو روکیا میرے سونے نبی آئے اس باپ واسطے استغفار نہیں کرنا آئے، اے دے واسطے میرے کو معافی نہیں منگنی ہے۔ وما کان استغفار ابراہیم لأبیہ الا موعدۃ وعدہا ایاہ فلما تبین لہ انہ عدو للہ تبرأ منہ ان ابراہیم لأواہ حلیم۔ اللہ پاک فرماتے نے اسی اپنے پیغمبر نو آکھیا میرے نبی آئے تسی یہ دن وعدہ کر کے آئے ہو کہ میں تیرے واسطے استغفار کرتا رہاں گا، میں تیرے واسطے معافی منگتا رہاں گا، او میرے نبی آئے لما تبین لہ انہ عدو للہ تبرأ منہ، او میرے محبوب پیغمبر
ساری زندگی اپنے رب دا دشمن رہا ہے، انہیں ساری زندگی اپنے رب دی نہیں مننی ہے، انہیں ساری زندگی اپنے مالک دیاں گلاں دے اگے اپنیاں گلاں رکھیاں نے، انہیں ساری زندگی اپنے رب دیاں نہیں سنیاں، پوری دنیا دیاں سنیاں نے، انہیں ساری زندگی ہے ساری دنیا دے کام کیتے نے پر اپنے رب دا کوئی کام نہیں کیتا ہے۔ او میرے نبی انہو عدو للہ، یہ ہے تیرا باپ پر میرا یہ دشمن ہے، میرے نال نے دشمنی کیتی ہے ساری زندگی ہے، میں نو آکھیا ہے ادھر جا، یہ نہیں گیا ہے۔ اللہ پاک فرماندے نے میں کہا چل کوئی گل نہیں ہے، کل آ جائے گا، پرسوں آ جائے گا، پر نہیں آیا ہے۔ رب العالمین فرماندے نے میرے نبی ہونے دے واسطے دعا نہیں کرنی، اے دے واسطے معافی نہیں منگنی ہے، اسی انہوں معاف نہیں کرنا ہے۔ اللہ دا نبی نکلیا ہے، ایک اس علاقے دے اندروں مصر دے اندروں دی گزریا ہے، مصر دے اندر ایک ظالم بادشاہ سی ہے، حضرت ابراہیم کلے سی ہے، نال حضرت ابراہیم دی بیوی سی ہے، ساری زندگی دعوت دیتی پر نال بندہ کوئی نہیں گیا ہے، اپنے کام تے بندے کردے رہنے پر ابراہیم دے نال بندہ کوئی نہیں گیا ہے۔ اللہ پاک فرماتے نے او میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آئے تسی علاقہ چھاڑ دے ہو، میرے پیغمبر نے علاقہ چھڑیا آئے، جدوں اس حدود دے اندر داخل ہوئے بندے سفر پیدل ہی کرتے سن، راتاں پہ جاندیاں سن، حج دے سفر بھی پیدل ہی ہوندے سن، ایویں کسی علاقے دے اندر جانا تے پیدل ہی سفر کر کے جانا ہے۔ حضرت ابراہیم میں ٹردیاں رات پہ گئی ہے، اس علاقے دے اندر داخل ہوئے نے، ظالم بادشاہ لوگاں نے دسیا نوکراں تے غلاماں نے ابراہیم دے نال ایک عورت ہے، بڑی خوبصورت عورت ہے، حضرت ابراہیم ایک جگہ تے آرام کیتا ہے، بیوی نو نال لیا تے بادشاہ دے دربار دے اندر پیش کیتا ہے، بادشاہ نے ویکھیا ہے اللہ اکبر اللہ ہے، حضرت ابراہیم فرماندے نے ایتھے بیٹھ کے میں رب کو دعا کرنا، آزمائش رب دی کٹ دیندا ہی منٹاں دے اندر نہ کٹے تے ساری زندگی نہ کٹے ہے، جے کٹن تے آوے تے سیکنڈاں دے اندر کٹ دیندا ہی ہے۔ اللہ دے نبی دعا کردے نے عرشاں والے آئے، گل تیری چلنی ہے، بندیاں دیاں گلاں کدوں چل دیاں نے، بندیاں دیاں ضرورتاں کدوں پوریاں ہوندیاں نے، گل تیری چلنی ہے۔ عرش والے آئے، بادشاہ نے اپنے کمرے دے اندر اس عورت نو بلایا ہے، بٹھایا تے ہاتھ بتایا ہے، حضرات میرے محبوب پیغمبر نے فرمایا ہے اللہ تعالی نے زمین نو آکھیا اے تھوڑی جی کھل جائے، جتھے بندہ تریا پھردا ہے تھوڑی جی کھل جائے، زمین کھلی ہے، اللہ اکبر اللہ ہے، زمین دے اندر جان لگیا، آندا میرے واسطے دعا کر، میں ہون ہاتھ نہیں بتاواں گا، پھر بتایا تیسری وارا بتایا ہے، اپنے غلاماں نو آکھن لگا اینو لے جاؤ او دے کول جا کے چھڈو، میری بیٹی نو دی خدمت واسطے نال ٹور دیا جے، اللہ دا نبی حضرت ابراہیم علیہ السلام اللہ دا شکر ادا کر دیا ہویا ہے، اس علاقے چوں نکل پیندے نے، اللہ اکبر اللہ، وقت گزریا تے اللہ نو آکھیا عرشاں والے آئے، پچھلا ٹائم تے لنگ گیا ہے، پچھلا ویلا تے لنگ گیا ہے، تو انج کر
ہن گھر وچ کلیاں جی نہیں لگدا گھر وچ کلیاں جی نہیں لگدا تو انج کر رب حب لی من الصالحین مینوں ایک پتر دے دے میرا آسرا بن جائے گا میرا سہارا بن جائے گا میریاں گلاں سنے گا میرے نال چلے گا میرے نال ٹرے گا اللہ اکبر اللہ دے پیغمبر نے دعا کیتی ہے دعا رب کو کیتی ہے تے عمر بڑی ہو گئی ہے عمر 90 سالاں تو تے ہو گئی ہے اللہ اکبر اللہ رب کے دعا کیتی ہے عرشاں والے آئے مینوں ایک بیٹا دے دے اللہ پاک فرماندے نے میں اپنے فرشتیاں نو کلے آتے انہاں نو آکھیا میرے پیغمبر نو جا کے آکھیا جے والا قد جاءت رسولنا ابراہیم بالبشرى قالوا سلاما اللہ پاک فرماندے نے جاؤ میرے پیغمبر نو آکھیا جے اسی تانوں بیٹا دیاں گے قال سلام علیکا فما لبث ان جاء بعجل حنید اللہ دے نبی نے ویکھیا میرے گھر مہمان آ گئے نے مہمان نواز بڑے سن مہمان دی بڑی خدمت کردے سن اگر کوئی مہمان گھر دے اندر آ جانا اللہ دے نبی نے بڑی جلدی کرنی او دے سامنے کھانا رکھن دی ہے مہمان گھر دے اندر ویکھے اللہ دے نبی ابراہیم نے ایک بچھڑا گاں دا وچھا بنیا ہویا سی ہے جلدی جلدی انہوں ذبح کیتا او دا گوشت بنایا ہے روٹی بنا کے مہماناں دے اگے رکھ دیتی اللہ دے نبی نے ہن مہمان فرشتے سن بندیاں دیاں شکلاں دے اندر سن روٹی اگے رکھی ہوئی ہے وہ کھاندے نہیں ہے فَلَمَّا رَأَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً اللہ دے نبی ڈر گئے اے جڑا مہمان میرے گھروں کھانا نہیں کھاندا اے ضرور مینوں نقصان پہنچائے گا اگے بندیاں دیاں عادتاں ہوندیاں سن جس گھروں بندے کھا لیندے سن اس گھر دا کوئی بندہ نقصان نہیں سی کردا اس گھر دی چوری نہیں سی کردا اس گھر دا برا نہیں سی سوچدا جدوں بندے روٹی کھا لیندے سن اللہ دے نبی ڈر گئے اے کھانا نہیں کھاندے ضرور میرا نقصان کرن گے اے ضرور مینوں پریشان کرن گے اللہ اکبر اللہ فرشتے آکھن لگے قالوا لا تخف اللہ دے نبیاں ڈرن دی لوڑ کوئی نہیں ہے انا ارسلنا الی قوم لوط سانو اللہ نے بھیجیا ہے اسی فلانا پنڈ لوط دا تباہ کرنا ہے تے تانوں اولاد دی خوشخبری دینی ہے تانوں بیٹے دی خوشخبری دین واسطے آیا ہے اللہ دے نبی آکھن لگے وَمَرَاتُهُ قَائِمَةٌ کولی بیوی کھڑی سی اللہ دے نبی دی بیوی کولی کھڑی سی آئے اللہ اکبر جدوں گلاں کر رہے سن بَضَاحِكَتْ او ہنسی مسکرائی آئے فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِن وَرَاءِ إِسْحَاقَ يَعْقُوبَ اسی انو اسحاق دیاں گے اسحاق دے بعد اسی انو یعقوب دیاں گے اللہ دے نبی علیہ السلام نے گل سنیے بیوی آکھن لگی قالت یا ویلتا آلدو وانا عجوز وہذا بالی شیخا بیوی آکھن لگی فرشتے نو ہے میری عمر ویکھ اب آبے دی عمر ویکھ
کیوں جیاں گلاں کر دیو میری عمر ویخ ابراہیم دی عمر ویخ وہازا بالی شیخ یہ دی عمر تے بڑی ہو گئی ہے میری عمر میں تے بانج ہو چکی ہوں وانا عجوزم میں تے بانج ہو چکی ہوں وہازا بالی شیخ میرا خامد بڑھا ہو گیا ہے یہ دا سر کمبل لگ پہ آئے انہا شیئن عجیب بڑی عجیب گل کرتے ہو تسی یہ ہو سکتا ہے انجے اللہ تے فرشتے آکھن لگے قالو اتا جابین من امر اللہ تسی تعجب کرتے ہو رب دے فیصلے تے عجیب محسوس کرتے ہو رب دے فیصلے تے رحمت اللہ و برکاتہ علیکم اہل البیت تسی رب دے فیصلے تے اللہ دی رحمت نو عجیب سمجھتے ہو انہو حمید مجید اللہ پاک فرماتے نے اے ابراہیم دی گھر والی ہے او اساں کرنا ہے تساں نہیں کرنا او اساں کرنا ہے تساں نہیں کرنا ہے اللہ پاک فرماتے نے جو تساں کرنا ہے وہ تساں کر چھڑے آئے اللہ اکبر اللہ جیڑا تساں کرنا ہے وہ تسی کر کے وکھا دے ہوئے اللہ پاک فرماتے نے اگلا اسی کیویں کرنا ہے کدوں کرنا ہے کس ٹائم تے کرنا ہے وہ اگے اسی کر کے وکھا دیاں گے رب العالمین فرماندے نے فلما ذهب عن ابراہیم الروا وجاءته البشرى يجادلنا في قوم لوط اللہ دے نبی علیہ السلام فرشتے اٹھن لگے نے تے اللہ دا نبی اونا دے نال جھگڑا کردا ہے تے آندا ہے جیڑی بستی تسی تباہ کرن جا رہے ہو اس بستی دے اندر اللہ دا نبی حضرت لوط بھی رہندا ہے او دے نال اودیاں بیٹیاں بھی نے جیڑیاں حضرت لوط دیاں تابعدار نے اللہ اکبر اللہ اکبر اللہ دا نبی گل کردا ہے انہاں نال بات کردا ہے انہاں نال جھگڑا کردا ہے حضرت لوط دے بارے دے اندر جدھر تسی جا رہے ہو اوتھے عورتاں بھی نے تے اللہ دا نبی لوط بھی ہے اللہ پاک فرماتے نے یا ابراہیم عارض عن ھذا انہو قد جاء امر ربک وانہم آتیہم عذاب غیر مردود اللہ پاک فرماندے نے او میرے نبی ابراہیم سانوے پتہ ہے ساڈا بندہ کتھے رہندا ہے سانوے پتہ ہے ساڈا تابعدار کتھے رہندا ہے سانوے پتہ ہے ساڈیاں گلاں کرن والا کتھے رہندا ہے سانوے پتہ ہے ساڈی فرما بردار بندی کس گھر دے اندر ہے سانوے پتہ ہے ساڈا تابعدار بندہ کس علاقے تے محلے دے اندر رہندا ہے سانوے پتہ ہے اللہ پاک فرماتے نے اسی بھولتے نہیں او میرے نبی آئے اسی بھولتے نہیں آئے اللہ اکبر تانوں پریشان ہون دی لوڑ کوئی نہیں ہے رب العالمین فرماتے نے اسی ویکھیا ہے اسی اپنے پیغمبر ول اونا فرشتیاں نو پہلے کلیاں تے آکھیا ہے میرے نبی نو جا کے آکھیا جے اے بستی چھاڑ دے وے آج دے بعد اے پنڈ نہیں رہے گا آج دے بعد علاقہ نہیں رہے گا آج دے بعد گلاں کرن والے بندے نہیں رہے
رہن گے، اج دے بعد اے آبادیاں نہیں رہن گیاں، اج دے بعد انہاں دیاں ضرورتاں نہیں رہن گیاں، اج دے بعد انہاں دیاں لوڑاں نہیں رہن گیاں، اج دے بعد انہاں دیاں مجبوریاں نہیں رہن گیاں، ساریاں چیزاں اسی کو ورائیں ختم کر دینیاں نے۔ قالوا یا لوط انا رسل ربک لن يصلوا الیک فاسر باہلک بقطع من اللیل ولا یلتفت منکم احد الا امرأتک انہ مصیبها ما اصابہم ان موعدہم الصبح الیس الصبح بقریب۔ اللہ پاک فرماندے نے تہجد دا ٹائم سی، فرشتے نے آکھیا چلو اٹھو اے علاقہ چھاڑ دیو، صبح دا ٹائم سی ہے، تہجد دا ٹائم سی ہے، اللہ دے فرشتیاں نے آ کے اٹھایا چلو آئے ان مصیبها ما اصابہم، اینج کریا جے اپنیاں بیٹیاں نال لے لویں، بیوی ایتھے رہن دیویں ہے، بیٹیاں نال لے لویں، بیوی ایتھے رہن دیویں ہے، اونوں نال نہ لویں ہے، اللہ دا نبی ہے، بیٹیاں نو نال لے آئے، تے اللہ پاک فرماندے نے او میرے نبی آئے پیچھے مڑ کے ویکھی نہ، تیرے رشتے ایتھے ہی مک گئے نہیں ہے، تیرے تعلق ایتھے ہی مک گئے نہیں ہے، تیریاں برادریاں مرن تو بعد ساریاں مک جانیاں نے، نہ پتر رہ جانے نے نہ تیاں رہ جانیاں نے، جیڑے بندے ٹر گئے نے اونا دا کون رہ گیا ہے، نہ اونا دا گھر رہ گیا، نہ اونا دیاں زمیناں رہ گئیاں، نہ اونا دی اولاد رہ گئی ہے، نہ اونا نو کسے نال مطلب رہ گیا ہے، نہ اونا نو کسے دا آسرا رہ گیا، نہ اونا نو کسے دا سہارا رہ گیا ہے، نہ او کسے نو ساتھ مارن جو کے رہ گئے، نہ اونا نو سہولتاں دی لوڑ رہ گئی ہے، نہ او دنیا دیاں نعمتاں استعمال کرن جو کے رہ گئے ہے۔ اللہ پاک فرماندے نے او میرے نبی آئے یہ دی گل ایتھے مک گئی ہے، فلما جاء امرنا جعلنا عالیہا سافلہا وامطرنا علیہم حجارتا من سجیل منضود۔ اللہ پاک فرماندے نے او دنیا والو ہے اسی تانوں اگلی گل بھی دس دئیے، اسی پھر اس پنڈ نو اٹھایا تے اسی انہوں 50,000 سالاں دے فاصلے تو ہیں، انہوں اسی الٹا کے زمین تے سٹیا، پھر اسی او دے تے پتھراں دیاں بارشاں کیتیاں جڑے انہاں دے جسماں دے وچوں نکل گئے ہیں۔ او دنیا والوں ہے اسی اپنی گل تانوں سنانے آئے، اسی اپنے پیغمبر دی بیوی نو انہاں دے وچ ہی رہن دتا ہے، باہر نہیں کڈیا ہے، اسی ابراہیم دے باپ نو اوتھے ہی رہن دتا ہے، معاف نہیں کیتا ہے۔ گل ایوے معافی آپ منگن تسی آئے ہو، سوال تسی آپ کرن واسطے دنیا تے آئے ہو، عقل تو ہڈے اندر بھی ہے، شعور تو ہڈے اندر بھی ہے، دماغ تو ہڈے اندر بھی ہے، جس دن گل مک گئی تو ہڈے کام بھی مک جانے نے، جس دن اللہ فرماندے نے گل مک گئی تو ہڈیاں ضرورتاں تے پریشانیاں ساریاں مک جانیاں نے۔ اس واسطے اسی تانوں کہنے آئے جنی دیر جیندے ہو اپنیاں پریشانیاں مکا کے ساڈے بوئے تے آ جایا کرو، اگلا کام اسی آپ کر دیاں گے، جے انج نہیں کرو گے ایک دن پھر اسی کر دیاں گے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے، واخر الحمدللہ۔